اور مسائل دا ایک سلسلہ بھی اساں الحمدللہ چلایا ہویا ہاں۔ نماز دے واجبات دے متعلق میں عرض کی تہامی نماز دے واجبات پہلا واجب اساں جڑی نماز پڑھ دے ہیں فرض نماز ہے۔ فرض نماز دی پہلی اور دوجی رکعت دے اندر سورہ فاتحہ دا پڑھن اے واجب ہے، نال سورت دا ملاون بھی واجب ہے۔ اگر کوئی بندہ فرض دی پہلی یا دوجی رکعت دے اندر سورہ فاتحہ پڑھی اس نال سورت ملاون بھول گئے تو ہن چونکہ ایک نے واجب چھٹ گئے لہٰذا اندے ہوتے سجدہ صاحب لازم ہو سی۔ اور فرضیں دی تریجی اور چوتھی رکعت دے اندر چونکہ سورت دا ملاون واجب نہیں بلکہ صرف سورہ فاتحہ پڑھ دیں نال بھی سورت دا ملاون لازم نہیں ہوندا، اس واسطے اگر کہیں بندے نے فرض دی تریجی یا چوتھی رکعت دے اندر سورہ فاتحہ دے نال سورت پڑھ بھی چھوڑیے تو ہن اون دے سجدہ صاحب لازم نہ تھی سی، اون دی نماز تھی ویسی۔ اور باقی جویں سنتا ہیں یا نوافل ہیں، سنتے اور نوافل دی ہر رکعت دے اندر سورہ فاتحہ دا پڑھن بھی واجب ہے، نال سورت دا ملاون بھی واجب ہے۔ اگر سنت دی کہیں رکعت دے اندر یا نفل دی کہیں رکعت دے اندر اساں سورہ فاتحہ پڑھے نال سورت دا ملاون اساں بھول گئے ہیں، رکوع دے وچ لگے گئے ہیں تو ہن ساکنے واجب چھٹ گئے لہذا این صورت دے وچ سارے تے سجدہ صاحب لازم ہو سی۔ ایویں ہی دعائے قنوت جڑا وتر دی نماز پڑھ دے ہیں، وتر دی نماز دے اندر دعائے قنوت واجب ہے۔ اگر کوئی بندہ وتر دی نماز پڑھدا پے تیجی رکعت دے اندر قرات کیتی اس قرات کرن دے بعد اللہ اکبر تکبیر تحریمہ پڑھنی اسی نال سورہ دعائے قنوت پڑھنی اسی، اگر کوئی بندہ بھول کے دعائے قنوت نسی پڑھی رکوع دے وچ لگا گئے تو این دے اوتے وی سجدہ صاحب لازم ہو سی۔ اللہ رب العزت دی بارگاہ دعا ہے اللہ تبارک و تعالی اسا سب کو دین دے مسائل سیکھ کے انہوں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جز اللہ الناس یا اللہ عز و جل اپنے محبوب صدقہ جتنے دوست احباب اپنے کاروبار کم کار چھوڑ کے تیرے دین سے سکھن دی خاطر ہیں اللہ تمام دی حاضری منظور و مقبول فرما، تمام دے کاروبار دے اندر برکت عطا فرما، جو کچھ دین دی اگان ہی جو دین دے مسائل سکھن سے انہوں نے عمل کرنے دی توفیق عطا فرما، یہ مسائل یاد کر کے حضور دی امت تک بوجھے مسلمان تک پہنچاون دی توفیق عطا فرما۔ یا اللہ سارا خاتمہ ایمان تے فرما، جتنا مسلمان پریشان حال ان تمام دے پریشانی دور فرما، جو بیمار انہوں نے کوئی شفا کلی عطا فرما، جو قرضدار ان غیب کے انہوں نے امداد فرما۔ یا اللہ جنہیں دے کاروبار دے اندر کوئی رکاوٹ ہے مولا کریم اپنے محبوب دا صدقہ قرآن کریم دا صدقہ انہیں دیاں کاروباری رکاوٹاں دور فرما، تمام دے رزق دے اندر برکت عطا فرما، تمام کو کشادگی اور خوشحالی عطا فرما۔ یا اللہ اپنے محبوب دا صدقہ تمام دے تنگ دستیاں دور فرما، جو قرضدار ان غیب کے انہوں نے امداد فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلق ونور عرش سیدنا محمد لا الہ الا اللہ۔